السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان جناب محمد الرسول اللہ، ذرا گج وج کے تے پیار محبت نال کہو نا صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، آج دیس عظیم الشان اور فقید المثال پروگرام دے اندر تسی احباب بڑی ہی کثرت دے نال تشریف فرما ہو۔ میری اللہ کو دعا ہے اللہ اج دی تساں تمام احباب دی حاضری اور علماء کرام دی تشریف آوری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ حضرات محترم، رب العالمین نے اس کائنات دے اندر آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نو ختم نبوت دا تاج عطا فرما کے دنیا دی طرف مبعوث فرمایا، دنیا دی طرف باعث ہدایت بنا کے بھیجیا۔ کارکناں دا اے حق بند ہے، یعنی امتیاں دا اے حق بند ہے، اور رسم دنیا بھی یہ ہوئی ہے کہ کوئی قائد کسے جماعت دا لیڈر کسے جماعت دا سربراہ اے حق بند ہے کہ لوگ دی عزت کرن، لوگ دا احترام کرن، لوگ دے وقار دا خیال رکھن۔ اور لوگوں اے تے دنیا دے بڑے بڑے لیڈر نے،
دنیا دے بڑے بڑے قائد نے رب کبریا دی قسم اگر ان سارے آمینہ دے لال علیہ السلام دی جتیاں دی خاک تو قربان کر دیتا جائے تے پھر بھی محبوب دی عظمت دا حق ادا نہیں ہو سکتا. لیڈر اپنے کارکناں کولوں عزت دی توقع رکھدا ہے، محبت دی توقع رکھدا ہے. اے تے دنیا دار لیڈر، میں اس لیڈر دی عزت و عظمت تو قربان جاواں جدی عزت و عظمت دا اعلان خود رب دا قرآن کر رہا ہے اور مینوں تانوں پابند کر رہا ہے، بلکہ قیامت دیا دیواراں تک آن والے مسلماناں نو انساناں نو پابند کر رہا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا. کہو سبحان اللہ. جنہوں قرآن نال پیار بلند آواز نہ کہے سبحان اللہ. اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، آواز ہوندی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا. میرے سونیا محبوبہ اساں تانوں دنیا دی طرف مبعوث فرمایا، اساں تانوں بھیجیا شاہدن، اساں تانوں بھیجیا مبشرن، اساں تانوں بھیجیا نذیرن. اور نال اگلی گل جیتا مینوں تینوں پابند فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ. اللہ نال بھی ایمان لے آنا ہے تے اس اچھی شان والے رسول نال بھی ایمان لے آنا ہے. وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ. کوئی شک نہیں ہے تے اندر ادب اپنے استاد دا بھی کرنا ہے. اور دوستو کوئی شک نہیں ہے تے اندر ادب جماعت دے قائد تے لیڈر دا بھی کرنا ہے. کوئی شک نہیں ہے تے اندر ادب والدین دا بھی کرنا ہے. اور دوستو یہ ساری چیزاں اپنی اپنی جگہ اہمیت ہے، پر اللہ ذوالجلال فرماندے نے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ. دین دی اشاعت دے سلسلے اندر نبی نال تعاون بھی کرنا ہے تے اس نبی دی گل بھی مننی ہے. وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. نبی داد محترام کر دیا نال اللہ دیا تسبیح و تحلیل بھی بیان کرنیاں نے. اور آنا میرے بھائی میرے برادر ذرا غور کرتا جانا، کوئی میری شان اندر گستاخی کرے اے گل وارے چوے، کوئی تیری شان اندر گستاخی کرے اے گل وارے چوے، کوئی مولوی دی شان اندر گستاخی کرے اے گل وارے چے، کوئی جماعت دے قائد لیڈر دے بارے زبان نو حرکت دے اے گل وارے چوے. اور دوستو اے ساری چیزاں قابل برداشت نے. ایک بات والدین دے بارے برداشت کی جا سکتی ہے، جماعت دے قائد تے لیڈر دے بارے برداشت کی جا سکتی ہے، والدین دے بارے برداشت کی جا سکتی ہے، پر رب کبریا دی قسم اس کائنات کے اندر ایک ذات ایسی ہے کہ جنہ دے بارے دنیا دی کوئی زبان بھی لفظ گستاخی کا استعمال کرے تے اہل حدیث گوارا کر سکتے ہیں. للکار یزدانی محترم انعام الرحمان صاحب یزدانی، للکار علامہ حبیب الرحمان یزدانی. نعرہ تکبیر. شان مصطفیٰ، شان مصطفیٰ. سب کچھ گوارا اہل حدیث کر سکتا ہے، لیکن مصطفیٰ دی شان اندر بے ادبی گوارا نہیں.
مصطفیٰ دی شان اندر گستاخی گوارا نہیں، اور میرا مسلک کوئی منو بے ادب کہہ لے، کوئی منو گستاخ کہہ لے، اور سجنا اے تے تیری مرضی ہے، ورنہ میرا مسلک اہل حدیث ہے وے کہ جیڑا نبی دا بے ادب تے گستاخ ہے پکا بے ایمان ہے. بولو پکا. جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، انعام الرحمان یزدانی صاحب. اور میرا مسلک اہل حدیث ہے وے کہ سڑ جائے زبان اس گستاخ نکار دی، کردائے توہین جیڑا احمد پیارے دی، اور لعنت تمام استے رب جبارے دی، دفتر سیاہ ملسوم ترائی جاونا. اور میرا تے مسلک یہ وے، میری تے عقیدت یہ وے، میں تے آناوا او سورج تے چن جی دے حسن تے نجول دے، اور جس دا فرشتے بھی نہیں حکم عدول دے، اور زمین آسمان سے گل تینی پھول دے، جو روزائے رسول چاہتی رج رج پاونا. کون پیغمبر مینو تینو آڈر میرے لے تو مینو باللہ و رسول ہی وَتُعَزِّرُوا وَتُوَقِّرُوا وَتُصَبِّرُوا بُكْرَةً دونوں ہی ہاتھ کھڑے کر کے آنا میرے بھائی میرے برادر ذرا غور تے کردہ جانا، ایدہ نامی تے ادب نہیں نا کہ زبانی کلامی دعوے پہ کردہ. میں تے نبی دا بڑا محبہ، میں تے نبی دا بڑا عاشقہ، میں تے نبی دا بڑا پروانہ وا، میں تے نبی دا بڑا قریبیاں. او ادب تے ایدہ نام ہے کہ محبوب دی گل بھی منی جائے تے او دا احترام نہیں کیتا جائے. گل ہی نہ منی جائے تے اس تو بڑھ کے بے ادبی کی ہو سکتی ہے. اور میں تے تو انسان ہو کے نہیں نہ مان دے تے ادھر کی حال ہے. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پروانہ سفر تے جا رہے ہیں، ساتھیاں تو جدا ہو گئے نے، رستہ پل گئے نے، کلے ہی رہ گئے نے، تے سامنے جنگل نظر آ رہے ہیں. تے جنگل دے اندر داخل ہوئے نا، حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ اینڈ جنگل دے اندر داخل ہوئے تے سامنے جنگل دے شیر دیاں نظرہ پئیاں. تے جنگل دے شیر نے سمجھیا میرا لقمہ آ گیا، میری خوراک آ گئی ہے. تے جنگل دا شیر تاڑ دا لگا ہوندا ہے، بڑکا مار دا لگا ہوندا ہے. تے صحابی رسول ڈرے نہیں، ڈگمگائے نہیں، بلکہ سینہ تان کے کھڑے نے تے مخاطب ہو کے فرماندے نے اور جنگل دے شیرا خبردار میرے قریب نہ آئی، میرے لگے نہ آئی. اور جنگل دے شیرا تین پتہ نہیں اے 5-6 فٹا وجود جیڑا ہے تیرے کھان واسطے نہیں بلکہ محبوب خدا تو قربان کرن واسطے رکھے ہے. تے
بابا جی فرمانے نے جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہ کائی میں صحاب رسول اللہ دا جا اتنی بات سنائی او اتنا ادب درندے کیتا اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی الٹا سر قدماں وچ تریا جویں مرید سلامی فرماندے نے میں رات جنگل دے اندر ہی ٹھہریا تے کیویں ناواں کوئی ادھروں درندہ آ جاندا ہے کوئی ادھروں درندہ آ جاندا ہے تے جنگل دا شیر انہاں نوں میرے تو دور دور ہٹائی جا رہا ہے او کیوں نہ ایویں محبتاں کردا کیوں نہ اتنا پیار کردا اے تے نبی دا مرید سی نا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا میں نے الفاظ سے اکتفا کردہ ختم کرنا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا